وارث شاہ نہ مان کر وراثتاں دا وارث شاہ فرما رہے وارث شاہ نہ مان کر وراثتاں دا وارث اصل وارث شاہ نہ مان کر وراثتاں دا وارث لا وارث کر کے مار دائی مال دی قدر نہیں ویر کی مال دی قدر ہے مال ایتھے رہ جانے نے مال پنڈا بن کے نال جانیاں نے اللہ اللہ وہ 2-4 سال پہلے دی بات ہے میں کام کیا تقریر واسطے رمضان المبارک دا مہینہ ہوئے افطاری دا پروگرام ہوئے میں 2 گھنٹے پہلے پہنچ گیا میں کبھی ٹائم ہے تو چلو حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دی قبر تو ہو گئے قبر تو دعا کر کے واپس آئے نا تے میں اپنی گاڑی میں بیٹھ گیا تے میں ایک منظر دیکھیا منظر ہر وقت میری آنکھاں دے سامنے آندا ہے میں جدوں بھی کوئی آخرت دا بیان کرنا تے منظر میرے سامنے آ جاندا منظر مینوں حجا مار دے کہ نہ لوکاں نوں منظر سنا ہو سکدا ہے منظر سن کے کوئی شرابی توبہ کر جائے ہو سکتا ہے منظر ویکھ کے کوئی مال کرن والا بندہ اعمال کرن لگ جائے میں گاڑی چ بیٹھا ایک ڈالا آیا چھوٹے ڈالے ہوندے نے جڑا پیچھے وجہ بھی لاد لے جنے بندے چھوٹا ڈالا ایک ڈرائیور ایک کنیکٹر 2 بندے اگے بیٹھے تے پیچھے خالی جڑی جگہ ہے نا اوتھے 4 پائی اوتے ایک میت پئی ہے جو ڈالا آیا سمیل آن لگ پئی بدبو آن لگ پئی گندی سمیل گندی سمیل گندی بدبو آ رہی اور او کفن وچ لٹی جڑی میت نا او دے وچوں میت دے بدن دے وچوں خون دے قطرات ٹپک رہے نے اس ڈالے دے اندر گر رہے او انج منظروں جی میرے اکھاں دے سامنے وہ 2 بندے اترے جناب اس گڈی دے وچوں ایک ڈرائیور ایک کنیکٹر اور بندیاں نوں آواز مارنی یار درا ہاتھ وا 2 بندے کو نہیں سر لے جائی جانی 4 بندے ہونی سی چک کے لے جا او قبر یار ہاتھ پوئی یار ہاتھ پوئی اوتھے لے جائیے میت نوں قبر وچ لٹانا بس اینا کم یقین جانو سمیل دی وجہ تو بدبو دی وجہ تو خوف دی وجہ تو ڈر دی وجہ تو کوئی بندہ نیڑے آ کے میت نو ہاتھ نہیں پیالاندا انہاں نال میت نو پکڑواندا نہیں میت نو چکا کے قبر تک لے جان واسطے تیار نہیں تے میں سوچدا پیاسا واہ شہنشاہ قربان جاواں تیریاں قدرتاں تو آج اس میت دا کوئی وارث نہیں بندا تے جے دے نام کوئی زمین ہوئی نا تے زمین دے لکھاں وارث جم پینے نے ہر بندے نے کہنا میری بھی بن دی ہے مینوں بھی دے دیو اللہ دے بندو اے مٹی دے باوے دا کوئی وارث نہیں جے بندا اے مٹی دے ٹانچے دا کوئی وارث نہیں بندا جائیداداں دے لکھاں وارث جم پیندے نے اس واسطے ویر جی نہ سوچیا کر مال دا نہ سوچیا کر زمینہ دا بڑے وارث نے زمینہ دے اے بدن دا وارث ایک کوئی ہے او دے نال صلح رکھیا کر او دے نال لڑائی نہ رکھیا کر او دے نال اپنا جوڑ کے رکھیا کر او دے نال اپنا تعلق مضبوط رکھیا کر جدو اس مٹی دے باوے دا کسے نے وارث نہیں بننا او اس رب نے وارث بننا ہے او دے نال صلح رکھیا کر او نہ ناراض ہو جائے جنہیں مٹی دے باوے دا وارث بننا ہے اللہ میں قربان جاواں دوسرے میں گل سنائی لاہور دے پروفیسر دی بات بس فیصل صاحب شادی کراچی ہوئی چھٹیاں دے دین بیگی بچے کراچی گئے پروفیسر صاحب کلے گھر اندر صبح نا ناشتہ لے کے آئے گھرے داخل ہو گئے سارا دن گزر گیا رات ساری لنگی پروفیسر صاحب دا کوئی پتہ نہیں کرو باہر ہی نہیں آئے آنٹیاں گوانڈیاں فکر کیتا بہن دیتی جواب نہ آیا آوازاں ماریاں جواب نہ آیا بوا کھڑکایا نو رسپونس کوئی رسپونس نہیں دیوار پھلان کے اندر گئے تے کی ویکھیا
ایک لقمہ منہ اندر ایک لقمہ ہاتھ اندر تے باقی کھانا سامنے پیا ہے تے موت آ گئی ہے جڑا منہ وچ او پیٹ وچ اتارن دی توفیق کوئی نہیں جڑا ہاتھ وچ منہ وچ ڈالن دی توفیق کوئی نہیں جڑا سامنے پیا اٹھان دی توفیق کوئی نہ کیڑا مال کی پیا کرنا ہے جدو سائیاں بلا لیا تے پھر سائیاں تے میں کو لقمہ بھی پیٹ وچ پان نہیں دینا آخون رب دے در تے سر جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا آخون رب دے در اے بنگلے زمینہ تے گڈیاں نہ خوسن تے جیباں کفن نال لگیاں نہ خوسن تیرے بینک بیلنس نہ کرسن وفا پیچھے کم نہیں ہونی تیری التجا آخون رب دے در تے فرمایا وَتَفَاخُرٌ بَيْنَكُمْ دوڑے اچ جان آ گئی رخسار جناب سرخ ہو گئے ہونٹ گلابی ہو گئے رنگ چٹا پکھٹک پیا بال کالے کالے ہو گئے پیور جوانی تے فل جوانی تے چڑھ گیا کہتا میں بڑا دریا میں بڑا طاقتور ہوں موقع مارا دند باہر کر دیوا پتھر دے پیر مارا پتھر دھوڑ کے رکھ دیوا میرے جو بڑی پاور ہے میں بڑے بندیاں نو کٹیا ہے میں بڑے بندیاں نال لڑیا وا اگلے 15 انچ لنگ گئے شوخیاں مارتیاں اگلے 15 انچ لنگ گئے 45 ہو گئے اگلا مرحلہ جوان آ گیا خوب کا مرحلہ ہے اللہ فرماتے ہیں وَتَكَاثُرٌ فِي الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ او ہونا کھا کھلیاں میں تے زندگی کنگا بان وچ لگا دیتی میں تے زندگی کریمہ بڑھ وچ لگا دیتی میرا بیٹا 5 سال ہے 3 سال ہے او 1 سال ہے بڑے ناری کوئی کما لواں ایک کوٹھی وڈے دے نال لاواں ایک کوٹھی درمیانے دے نال لاواں ایک چھوٹے دے نال لاواں ایک گورنمنٹ دے نام لاواں ایک اپنے نام لاواں پیسہ پیسے دی دوڑ دے نہ دن ویکھ دے نہ رات ویکھ دے نہ اندھیرا ویکھ دے نہ سویرا ویکھ دے نہ حلال ویکھ دے نہ حرام ویکھ دے نہ ناجائز ویکھ دے نہ جائز ویکھ دے ہاذا من فضل ربیا جو کچھ ہوندا دبیا کٹھا کیتی جاندا مال جمع کیتی جاندا مال بھری جاندا جیباں بھری جاندا بینک انج پیچھے دوڑدا پیسے دے دوڑدا آخرت تھک کے قبر دے گڑے دے وچ ڈگ کے مر جاندا ہے خود مک جاندا ہے پر امیداں تے خواہشاں نہیں مکدیاں لو اینی کہ زندگی دے پاس اور بھی کچھ ہے کچھ نہیں ایو کچھ اللہ اللہ دنیا نہیں بندی بندے دی او بندیا دنیا نہیں بندی بندے دی ایویں بندہ جانی دنیا دا اتھے لوگ بنائی پھر دینے اتھے اڈائے فانی دنیا دا کل فارس دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گاڑ ادھر میرے کو گاڑ ہتھوں پکھی ایک دوجے نو توڑو پھڑ دے ویکھے میں اے 2-3 مہینے پہلے دی گل ہے قصور اندر 4 بھرا مر گیا زمین پیچھے 4 بھرا قتل ہو گیا زمین پیچھے ابا قتل ہو گیا زمین پیچھے رشتے داری کا ٹوٹ گیا زمین پیچھے بندیاں پیو مار دیتے زمین پیچھے بندیاں برا مار دیتے زمین پیچھے
بندیاں باواں مار دتیاں زمین پیچھے کیوں ٹوئے ٹبے تیرے نے آپ دھرتی میری یا ایک کہے دھرتی میری یا دوجا کہے نہیں دھرتی میری یا دھرتی نے جواب دیتا میاں ایتاں دوویں وچ اندھیرے نے نہ میں آدیاں نہ میں دیاں ایتاں دوویں بندے میرے نے جڑے میرے لیے لڑتے پے نے نا انہاں میں اپنے اندر سن لا اج اے اُتے میں تھلے کل میں اُتے ہونا ہے اے نہ تھلے ہونا ہے کفن تے دور دی گل ہے میں نہ کو پہاڑ بھی نہیں چھڑنا وہ بھی کھا جانا ہے آج دنیا بس ہی دنیا اللہ دنیا تو بچا کے رکھے جنی کو لوڑ ہے انہی کو لے لو جن کو ضرورت انہیں کے استعمال کر لو خواہشات دے محل نہ تعمیر کرو تے دوسرا دشمن شیطان کدی ویکھیا جے بولو کیوں نہیں ویکھیا ایک دسدا بھی ہے شیطان دو دن ایک نہیں دسدا ایک دسدا ہے میں تانوں دوواں دا تعارف کرانا فرمایا قل اعوذ برب الناس مالک الناس الہ الناس من شر الوسواس الخناس الذی یوسوس فی صدور الناس من الجنۃ والناس ایک شیطان جنہ وچ ہوندا ہے ایک شیطان انسان وچ ہوندا ہے جڑا جنہ وچ ہوندا ہے وہ نظر نہیں آتا جڑا انسان وچ ہوندا ہے وہ نظر آتا ہے جڑا جنہ وچ ہوندا ہے وہ بھی بڑا خطرناک ہے پر جڑا انسان وچ ہوندا ہے وہ زیادہ خطرناک ہوندا ہے کیونکہ جڑا جنہ وچ ہوندا ہے انہیں کدی باں پھڑ کے نہیں آکھیا زنا کرن چل گئے انہیں کدی باں پھڑ کے نہیں آکھیا شراب پی چل گئے جڑا انسان وچ ہوندا ہے نا وہ باں پھڑ کے لے جاندا ہے ٹکٹ میں بھراں گا وسکی لے کے میں دیاں گا کمرے دا انتظام میں کراں گا بدکاری کرن چل گئے فیصلہ بادیا اللہ کو دعا کریا کر اللہ تمہاں شیطانہ کو بچا کر کے رکھے سانو تیریاں پناواں دیئے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا تو ہی پالنا ہے کیویں تیرا بوبا چھڈا میں تیرے بوہے وچ بہ کے لکیراں کڈا میں تیواں اکھیاں دا پانی بھی نچوڑ مالکا سانو تیریاں پناواں دیئے لوڑ مالکا